الحافظين وحدنا ونجنا من القوم الظالمين إلهي يا سيام واستغفر الله ويفر ياد رسلم لله ندارهم هيج قولة شعيرا وجز لا تقلتوا من رحمة الله ولكن كار مصطفى دي من نهاجر نصدقا كار مصطفى دي من لا يزرفا نصدقا كار مصطفى دي ما زاقر مصر وما تقار نظر نصدقا صدق اكبر دي صدق نصدقا عمر فاروق دي عدل نصدقا عثمان غلی دي سخاوت صدقا علی دی شجاعت دا صدقا تے حسین دے خون دے قطرے دا صدقا تے حسن دے دل دے ٹکڑے دا صدقا تے فاطمہ دی جٹی جادت دا صدقا تے بلال دی وفات دا صدقا تے سلیمان دی کما دا صدقا تے جتے سنگی تشریف لے آئے سارے دی حاضری قبول فرمائی جڑے سنگی جو مرادا لے کے علی پوریا فرمائی مولا بیماراں نو شفائے کاملہ نصیب فرمائی بے اولاداں نو نیک اولاد عطا فرمائی قرضداراں نو قرض تو نجات عطا فرمائی بے روزگاراں نو روزگار نصیب فرمائی بھائی جڑے سنگی مرید ہوئے ہو جماعت میں داخل ہوئے ہو اپنا مکمل ایڈریس رابطہ نمبر ضرور لکھا کے جائے سارے سنگی جڑے نے ادھر آ کے اپنا مکمل ایڈریس لکھاؤ جڑے جماعت میں داخل ہوئے ہو پہلی دفعہ جی سرکار کلمہ شریف پڑھیا ہے اپنا مکمل اور جنہیں سنگیاں کا ڈیرے کے رابطہ نہیں اتنے آئے